میرے نبی کریم سرکار دو عالم تشریف فرمانے حضرت سیدنا صدیق اکبر آئے میرے نبی دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا ہویا ہے ام المؤمنین حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے کریم آقا سرکار دو عالم اسی طرح بیٹھے رہے تھوڑی دیر گزری ہے حضرت عمر آ گئے نبی کریم سرکار دو عالم دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا ہویا ہے کملی والے مصطفیٰ سرکار دو عالم اسی طرح تشریف فرما ہوئے پھر حضرت عثمان آئے میرے کملی والے نبی نے سرکار دو عالم نے اپنی پنڈلی مبارک تے کپڑا کر لے آئے حضرت ام المؤمنین حضرت عائشہ صدیقہ نے فرمایا کملی والے میرے بابا ابو بکر آئے تساں نے کپڑا صحیح نہیں کیتا ہے عمر آئے تساں نے کپڑا صحیح نہیں فرمایا لیکن جدو عثمان آیا ہے یا رسول اللہ اپنے کپڑے صحیح کر لینے وجہ تے دسونا میرے نبی نے فرمایا عائشہ میں عثمان کو لو حیا کیوں نہ کراں رب دے فرشتے بھی حیا کر دینے خود رب بھی عثمان کو لو حیا کر دائے کون عثمان توجہ کرے ہونا نبی کریم سرکار دو عالم دی دعوت کیتی ہے حضرت سیدنا عثمان غنی نے فرمایا کملی والے ذرا میرے غریب خانے تے تشریف لے کے آؤ نا یا رسول اللہ میں تہاڈی دعوت کر رہا ہاں توجہ کرے ہو دوستان محترم حضرت سیدنا عثمان غنی میرے نبی دے پچھے پہ چل دینے کملی والے نبی اگے اگے چل دے جا رہے نے میرے کریم آقا نے مڑ کے فرمایا عثمان اور میرے پیارے عثمان کی پیا کر دائیں پچھے پچھے کے گنتی پیا کر دائیں حضرت سیدنا عثمان غنی نے فرمایا کملی والے جتنے قدم آپ دے کا شانہ اقدس تو میرے غریب خانے تک لگن گے یا رسول اللہ جتنے قدم تسی چل کے آؤ گے میرے سونیاں اتنے ہر قدم تے میں عثمان ایک غلام آزاد کرانگا ہائے ہائے او عثمان نبی کریم سرکار دو عالم مسجد نبوی دے اندر میرے نبی تشریف فرمانے سنے ہوں بھائی ذرا کون حضرت سیدنا عثمان ابن عفان او عثمان ذوالنورین جنہ دے نکاح وچ میرے کملی والے مصطفیٰ نے اپنی دو صاحبزادیاں یکے بعد دیگرے نکاح دے اندر دتیاں نے تے میرے نبی نے فرمایا عثمان اگر اللہ میں نو 40 بیٹیاں دے ویاں سونیا میں او بھی تیرے نکاح وچ دے ویاں او عثمان نبی کریم سرکار دو عالم دا دربارے مسجد نبوی نبی پاک سرکار دو عالم نے فرمایا کون ہوئے جڑا یہودی دا کنواں خرید کے مسلمانوں واسطے وقف کر دے وینا حضرت سیدنا عثمان غنی کھڑے ہو گئے میرے نبی نے فرمایا جڑا بھی کنواں خرید کے وقف کر دے گا میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں جنت دی بشارت دے رہے ہیں حضرت سیدنا عثمان غنی کھڑے ہو گئے جا کے یہودی نو کہن لگے یہودی ایک کنواں میرے ہاتھ فروخت کر دے اس نے کہا جناب پورا کنواں تے نہیں فروخت کرانگا ادھا فروخت کرانگا اکھے کتنے پیسے لویں گا کہن لگا جناب 35,000 درہم لگن گے حضرت سیدنا عثمان غنی نے ادا کر چھوڑے نے پھر جس دن مسلمانہ دیواری ہوندی سی حضرت سیدنا عثمان غنی نے اعلان فرمایا ہے اوہ مسلمان بھی اپنے باری تے پانی بھر سکدے نے جس دن مسلمانہ دیواری ہوئے دوسرے غیر مسلم بھی پانی بھر سکدے نے تے یہودی نے ویکھیا جناب والا میرا تے کاروبار ٹھپ ہو گیا ہے خود چل کے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر حاضر ہویا آپ نو کہن لگا حضور اے پورا کنواں خرید لو 70,000 درہم وچ خرید کے حضرت سیدنا عثمان نے میرے نبی کو لو جنت بھی خرید لی ہے کون عثمان جدو آخری وقت آیا حضرت سیدنا عثمان غنی دا توجہ کریو دوستان محترم کسے شہید دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسے شہید دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے شہید دی شہادت دی گواہی تلوار دے گے کسے شہید دی شہادت دی گواہی نیزہ دے گا پرواہ عثمان
آپ دی شان تو قربان جائیے نا، آپ دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ 40 دن دی بھوک تے پیاسے روزہ رکھیا ہویا حضرت سیدنا عثمان غنی نے دیوار تو جھانک کے باغیاں نو کے آئے، او باغیو ویکھو نا میں کون ہاں، میں او عثمان ہاں جس نے بیرے روما خرید کے مسلماناں نو دیتا ہے، میں او عثمان ہاں جس نے غزوہ تبوک تے اپنا مال پیش کیتا ہے، میں او عثمان ہاں جس دے نکاح وچ نبی دیاں 2 بیٹیاں آئیاں نے۔ جدو باغیاں تے کوئی اثر نہیں ہویا، حضرت سیدنا عثمان غنی قرآن دی تلاوت پہ کر دینے، باغی دیوارہ پھلان کے حضرت سیدنا عثمان غنی دے گھر دے اندر شامل ہوئے، داخل ہوئے، لیکن توجہ کرے ہو حضرت سیدنا عثمان غنی رب دے قرآن دی تلاوت پہ کر دینے، او عثمان غنی جڑے ساری زندگی کہندے رہے یا رسول اللہ مینوں ننگیاں نو کپڑا پہنانا بڑا پسند ہے، بھکیاں نو کھانا کھلانا بڑا پسند ہے، یا رسول اللہ تلاوت قرآن مینوں بڑا پسند ہے۔ جدو آخری وقت آیا حضرت سیدنا عثمان غنی قرآن دی تلاوت پہ کر دینے، رب دا قرآن پہ پڑھ دینے، جدو تلوار لگیے خون دا پہلا قطرہ قرآن تے گرے آئے، اس لفظ تے گرے آ جدا لفظ دا مطلب فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔